آخر میں پنجابی چلو پنجابی دوشے سے ایک واری درود پاک پڑھ یا رسول اللہ وعلی آلہ وصحابہ یا حبیب اللہ ماشاءاللہ جو جو جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان جانتے نہیں کدی نہ کدی مہمان مدینے دے بن جانتے نہیں کدی نہ کدی مہمان مدینے دے سبحان اللہ کملے لئی سامان مدینے دے پیدا اساں کملیاں لئی سامان مدینے دے جڑ دل وچ رکھ دے نے ارمان مدینے اس دور دے وچ بڑا وڈا جہاد ہے کہ جڑی پرانی روایت نو حالے تک زندہ رکھیا ہویا قبلہ نے یقینا جتیاں دا صدقہ ہے بس جو کچھ بھی ہے میں اپنے والد گرامی دی جتی تھلو چمنا ہونا سا وا وا تھلو چمنا سا کہندے سن یار تو بھی سید ہے میری جتی نہ چمیا او میں کہ میں تے لینا ہی ایتھوں سارا کچھ وا وا تے وہ کہتے سن کہ گھبران دی لوڑ نہیں مینوں پتہ ہے کہ میرے بعد بڑی مشکل ہوئے گی لیکن تیرے وچوں میں بولاں گا بس یہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا کرم ہے جنی اچھائیاں نے جنیاں تعریفاں نے میرے آقا واسطے اج دے نعت خانہ ایک مگر داف بلکہ دو دافا ہے ترائے نال ذکر والے تے چار سوزی انج ہے نا جی Nisagama pama pagare
Yeah.